قبلہ، دنیا دی کسے وی عدالت دے وچ میں ایہہ نہیں ویکھیا کسے جج وی آکھیا ہووے بھئی پیش کرو زیادہ شور کرنے والا، پیش کرو زیادہ بولنے والا، یا پیش کرو اونچا بولنے والا۔ میں کسے دنیا دی عدالت دے وچ ایہہ نہیں ویکھیا۔ جدوں وی کسے عدالت دے وچ کسے جج دے سامنے فیصلے دی واری گل ہوئی ہے نا، تے اوہنے آکھیا بھئی ثبوت پیش کیجیے، پروف سے بات کیجیے۔ اک گل میری ذہن دے وچ رکھیا جے، جیہڑا جھوٹا ہوندا ہے، اوہ بہتا رولا پاندا ہے، جیہڑا سچا ہوندا ہے نا، اوہ دلیل دے کے نا تے بہتا رولا پان والیاں دے منہ بند کر چھڈدا ہے۔ اگر تسی سچے ہو نا، تے تہانوں بہتا سنگ پاڑن دی، بہتا رولا پان دی، اچی بولن دی کوئی لوڑ نہیں۔ گل پروف دے نال کرو۔ اور اک گل میں شروعات دے وچ تہانوں دسدا جاواں، ادھورا علم ہمیشہ فساد پھیلاندا ہے۔ جیہڑا ادھا علم ہوندا ہے نا، اوہ ہمیشہ فساد پھیلاندا ہے۔ اس واسطے گل پوری سنیا کرو۔ جیہڑا عالم ہے، اوہ فاسد نہیں، تے جیہڑا فاسد ہے، اوہ عالم نہیں۔ یعنی کہ جیہڑا فساد پھیلان والا ہے نا، اوہ حقیقت اندر عالم، علم والا نہیں ہو سکدا، تے جیہڑا عالم ہے، اوہ فساد نہیں پھیلاندا۔ میں اگے وی کنی واری ایہہ گل کیتی ہے کہ دنیا کتے دی کتے دی کتے اپڑ گئی ہے، ترقی کر کے اسی اج وی ایسے رولے دے وچ پئے ہاں۔ سنی آہندا شیعہ کافر ہے، اوہنے آکھیا وہابی کافر ہے، اوہنے آکھیا دیوبندی کافر ہے، چوتھی پارٹی بولی، اوہنے آکھیا سارے نہیں چنگے، چنگا میں واں۔ او یار چھڈ چھڈو ہاں، بتھیرا ہو گیا، رولا بڑا پے گیا، کافر کافر، لعنت لعنت بتھیری ہو گئی۔ چھڈ چھڈو اس گل نوں، تھوڑا جیہا اگے دی سوچو ہاں۔ بڑی پھکی وک گئی، بڑا چورن وک گیا۔ آپس دے وچ، امت دے وچ اتحاد پیدا کرو، اتفاق پیدا کرو، سلوک پیدا کرو۔ چاہے تسی کسے مسلک دے ہو، کسے فرقے نال تہاڈا تعلق ہے، تہانوں اس گل دا پتہ ہے، میں فرقے تے، مسلک تے، مذہب تے بڑی گھٹ گل کرنا۔ ایہہ اج وی گل کرنا نا تے کئیاں وچوں اٹھ پینا۔ ایہہ کئیاں اگے وی آہندے نیں، "او چھڈ گھمن، جیہڑا تیرا کم ہے، توں اوہی کم رکھ، توں کیہڑے پینڈے پینا پیا؟" کوئی بندہ وی، اک فقیر آدمی کسے پلازے دے سامنے کھلو کے تے آکھے، "میں اس پلازے والے نوں نہیں مندا، میں اس مارکیٹ والے نوں نہیں مندا، بالکل نہیں مندا۔" سنگ پاڑے، رولا پاوے، لوکاں جاندیاں نوں کھلار کے آکھے، "او لوکو گل سنو، میں اس مارکیٹ والے نوں نہیں مندا، میں اس پلازے والے نوں نہیں مندا۔" تے ساری دنیا جنہاں جنہاں دے وچ عقل ہے وے، اوہناں آکھنا، "توں من یا نہ من، اوہ مالک تے ہے وے نا۔ اوہ مالک تے ہے وے نا، تیرے منن نال یا نہ منن نال اوہنوں کی فرق پینا ہے؟ اوہ ہے، قانونی طور تے ہے۔" اسے طرح جیہڑا آکھے نا بھئی میں ابوبکر نوں نہیں مندا، میں عمر نوں نہیں مندا، میں عثمان نوں نہیں مندا، یا میں علی کرم اللہ وجہہ شیر خدا نوں نہیں مندا، میں اہل بیت نوں نہیں مندا، اوہناں دیاں صفات نوں، اوہناں دیاں شاناں نوں، اوہناں دے، یعنی کہ میں تعظیم نہیں کردا، توں نہیں کردا، نہ من، اوہ ہے نہیں، اوہناں دی شان چ کیہڑا فرق پیندا پیا؟